مسئلہ بھی آ گیا جے وچ، وہ بھی میں عرض کردا کیونکہ میری تقریر تے انج ہی ہوندی نا، کدی این نوں کدی این نوں کدی این نوں کدی چوواں پاسے پھردی، کسی ایک دنا کی وہ موضوع تے میں بیان کر ہی نہیں سکدا کیونکہ گل چ جڑی گل نکلی چلا دیتی ہوئی۔ ایتھے مسئلہ بھی آ گیا، شہید دی فضیلت سن لی، مقام و مرتبہ سن لیا، حیثیت ویکھ لی کہ دنیا تو جاندیاں، دنیا تے ہی اللہ دی زیارت کر کے دنیا تو جاندے، اے مرتبہ ہے۔ لیکن اگر جے انہیں کسی دا قرضہ دینا ہوئے، جے اگر انہیں کسی دا قرضہ دینا ہوئے تو اللہ تعالیٰ اس شہید نو جنت دے بوئے کے کھڑا کر دے گا جد تکر ان دے اس قرضے دا فیصلہ نہیں ہوئے گا، پچھوں کوئی ادا کر دے وے، پچھوں کوئی ادا کر دے وے، یا پھر قرض لین والا قیامت والے دن پیش ہو کے اپنا حساب کتاب کر لیں۔ مسئلے بھی نال نال سنیا کرو، مسئلے بھی سوچا کرو۔ ہوں آپ ویکھیے بھی آپ کنہ کو مال کنہ دینا ہے، مرن تو پہلے دے دئیے، مرن تو پہلے اتنے تو کوڈیاں نے، ٹکے نے، بیکار چیزاں نے، مال پرایا ہے، مال ایک بری خدا دا مال ہے جہاں انہیں سانو دیتا ہے، جہاں انہیں سانو اپنا پھر بھی نہیں، اپنا مر جائیں گے تو پچھلیاں دے تھیں آ جانا، اپنا پھر بھی نہیں، اپنا تو فٹافٹ جندہ جو دینا دے دیئے، جیویں دین ہوندا دے دیئے۔ شہید بھی ہو گئے تو جنت دے بوئے اگے کھڑے رہنا ہے، پیسے جنت تک ادا نہیں کرنی، قرضہ نہیں جے معاف ہونا، قرضہ نہیں جے۔ تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا